سارے مذہب والیاں نے اپݨی اپݨی عبادت ٹائم بݨایا ہویا ہے۔ میرے محترم بھائیو، اڄ توں بعد تجربہ کر کے ویکھ لیا جے، یہودی اپݨی عبادت دے وقت اپݨے معابد خانے اندر نظر آئے گا، سکھ اپݨی عبادت دے وقت اپݨے گرد خانے اندر نظر آئے گا، عیسائی اپݨی عبادت دے وقت اپݨے چرچ خانے اندر نظر آئے گا، عیسائی اپݨی عبادت دے وقت اپݨے چرچ خانے اندر نظر آئے گا، نصرانی تے مجوسی اپݨی عبادت دے وقت اپݨے آتش کدے اندر نظر آئے گا، ہندو اپݨی عبادت دے وقت اپݨے مندر خانے اندر نظر آئے گا۔ ہر مذہب والیاں نے، ہر مذہب والا اپݨی اپݨی عبادت دے وقت، اپݨی اپݨی عبادت دے وقت عبادت والی جگہ تے نظر آندا ہے۔ امتیا، توں نماز دے وقت کیوں ہٹی تے نظر آنا ہے؟ توں اپݨی نماز دے وقت کیوں شاپنگ مال تے نظر آنا ہے؟ توں اپݨی نماز دے وقت کیوں دکاناں تے نظر آنا ہے؟ توں اپݨی نماز دے وقت کیوں کاروبار اندر مشغول نظر